نہیں مل سکدیاں، کدیں غم مل سن، کدیں خوشیاں مل سن۔ اللہ اکبر کبیرہ، ہمیشہ ہمیشہ دی خوشی اللہ جنت میں چھوڑے فرمایا جنت کے دکھ تے غم ہے بھی پیدا۔ جنت دے اندر نہ دکھ ہے نہ غم ہے، نہ سردی ہے نہ گرمی ہے نہ تکلیف ہے، فرمایا ول خوشیاں ہی خوشیاں ہیں۔ اللہ فرمے دے اللہ دا قرآن دے دنیا دے تے رب کو راضی کر جا، یہ دنیا جیویں جیویں گزر ویسی اللہ قبر آخرت دے کو خوشیاں نصیب فرما دے۔ ایک انسان ہے ایک بندہ ہوئے وہ ہمیشہ ہمیشہ ہی دنیا دے تے خوشیاں مل جا رہے ونجن تے میدان آخرت والے دن کو جہنم دے اندر وجنا پائے ونجے۔ ایمان الاسلام ان دنیا دے خوشی دا کوئی فائدہ ہے؟ تو دنیا دی خوشی دا کوئی فائدہ نہیں۔ دنیا دے اندر خوش رہا، دنیا دے اندر کوئی صدمہ نہ ملیا، کوئی تکلیف نہ ملی، تے اے بندہ اگر جہنم دے اندر چلا گیا، جہنم دے اندر گیا بیار دنیا دے خوشی دا کوئی فائدہ کوئی نہیں۔ اگر ایک انسان ہے دنیا دے اندر دکھ رٹھنے، پریشانیاں رٹھنے، صدمے رٹھنے سی، لیکن انہوں تے صبر کرے نہ رہ گئے، اللہ کی رضا تے راضی رہ گئے، تے اللہ ہی انسان کو اگر جنت نصیب کا فرماوے۔ اللہ اکبر کبیرہ، فرمایا دنیا دے دکھ تے صدمے تے غم کا ہی انسان کو بھروس ہے۔ اصل خوشی دا ہوا ہے جڑی قبر دے اندر ملے، اصل خوشی دا ہوا ہے جڑی میدان معاشر دے اندر ملے، جڑا اون جانے فرمایا کامیاب تھی گیا، اللہ کو ہمیشہ ہمیشہ دیا خوشیاں نصیب فرما دے سر۔ حدیث پاک دے اندر ہم دے جڑے ویلے بندے کو دکھ ملے، تکلیف ملے، بلا بندہ واویلا نہ کرے، دھاڑ دھاڑ نہ کرے، بندہ اللہ دی رضا دے راضی رہے تے رب والے پاسے رجوع کرے، رب کو سجدے کرے، اللہ کو منگتا رہے وجے، اللہ کو پیندا رہے وجے، ربا میں تیرا بندہ ہاں، میں تیری رضا تے راضی ہاں، مہربانی فرما۔ فرمایا رب دا در نہ چھوڑے، اپنے خالق تے مالک تے پیدا کرن والے دا در نہ چھوڑے، اللہ کو قیامت والے دن ہمیشہ ہمیشہ جب خوشیاں نصیب فرما دے۔ حدیث پاک دے اندر ہم دے اگر کئی بندے کو دنیا دے اندر کوئی دکھ ملیے، تکلیف ملیے، پریشانی تھی گئی ہے یا کوئی صدمہ مل گئے، ان صدمے دے اوتے بندہ صبر کیتے سی، فرمائے کو کوئی تکلیف تھی گئی ہے، ان تکلیف والی حالت دے اندر جڑے ویلے بندہ اللہ دی رضا دے راضی بیٹھا ہوندے تے ان تکلیف دے جڑے اندیا ساواں نکل لیندیا تکلیف دی ہے، فرمایا ہر تکلیف دے اوتے اللہ ہی کو سبحان اللہ دا ثواب عطا فرمائے۔ بندے کو بخار آ گیا، بندے کو سر دے اندر درد پہ گیا، بندے کو پیٹ دے اندر درد پہ گیا، یا کوئی ایسی بیماری لگ گئی، این دکھ دے تکلیف دے اندر آ گئی، حدیث پاک دے اندر اندے اجرے ہوئے آواز کڑے دے تکلیف والی، اللہ ہر آواز دے کو سبحان اللہ لا الہ الا اللہ کے بندہ ذکر کرے دے، اللہ کی کو اجر دے ثواب عطا فرمائے۔ فرمائے دے دکھ دیاں جڑیاں ساہ تے انہیں دکھ دے جڑے ساہ نکل دے پھر اللہ اکبر کبیرہ، اللہ کتنا قدردان ہے، اللہ کلمے والے دا قدردان ہے، اللہ ایمان والے دا قدردان ہے، اللہ نبی والے دا قدردان ہے۔ فرمایا جڑا تے کو دکھ تے تکلیف ملی ہے، اللہ ہندو تے کو اجر تے ثواب عطا فرمے لے پھر بندہ اللہ دی رضا تے راضی رہ وجے۔ ایک روایت نبی علیہ الصلوۃ والسلام گھر کے اندر تشریف فرمان، رحمت والے نبی امام الانبیاء آمنہ دے
اپنی چار دیواری دے اندر اپنے گھر دے اندر اللہ اکبر کبیرہ جتنا نبی دا دل ہو سے اتنا رب دیا رحمتہ کیویں بس دیا رحمت والے نبی امام الانبیاء اپنے گھر دے اندر تشریف فرما ام المومنین عائشہ صدیقہ مومن دی ماں ایمان والے دی ماں عفیفہ عتیقہ سیدہ طاہرہ طیبہ یہ مومن جب نبی دے گھر والا مومن جب میری ہو جائے اب سبحان اللہ فرمایا ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا گھر دے اندر تشریف فرمائیں رحمت والے نبی بھی گھر دے اندر تشریف فرمائیں اللہ اکبر کبیرہ گھر دے اندر ایک ڈبا بلدا پیا چراغ بلدا پیا جن کی وجہ کرتے گھر دے اندر روشنی پئی پئی ہے فرمایا گھر دے اندر ڈبا پیا بلدے چراغ پیا بلدے اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ فرمایا ڈبا بلدا پہ ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمائیں فرمایا سارے گھر دے اندر ڈبا بلدا پیا چراغ بلدا پہ گھر کے دائے اپن نبوت دا گھر نبی دے سردار محمد رسول اللہ دا گھر رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال دا گھر ام المومنین عائشہ صدیقہ دا گھر فرمایا ڈبا جلدا پہ ڈبا بلدا پہ چراغ جلدا پہ اتنا دیر دے اندر ہوا دا جھونکا جو ہے ہوا دے جھونکے دے نال ڈبا مسن گے ڈبا بجھ گے چراغ بجھ گے رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال توارے میرے نبی نے فرمایا جی میں ڈبا بجھے ڈبا مسوے اللہ دے نبی پڑھ دے بیٹھے آنا قالوا انا للہ و انا الیہ راجعون رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال توڑے میرے نبی نے قرآن مجید دی آیت پڑھیے اکو قرآن بھی سنا نبی بھی سنا جنا نبی قرآن پڑھتا ہو سے اللہ دی قسم کی میں رب دی رحمت ودی ہو سے رحمت والے نبی پڑھ دے بیٹھے نہیں